اسلم کھیڈدا اے۔ اسلم کھیڈدا اے۔ میں کھانا کھا رہی آں۔ ساڈی کلاس ہو رہی اے۔ ساڈی کلاس ہو رہی اے۔ ایہہ سارے ہوندے نیں حرف۔ کلے نال اگر میں کہاں نے، تے سمجھ آندی گل دی؟ کوئی معنی پیدا نہیں۔ میں کہاں کا، نہیں، اس کا۔ لاہور ویمن کالج یونیورسٹی وچ پنجابی ڈیپارٹمنٹ دیاں سٹوڈنٹس ویکھ کے لگدا اے کہ پنجابی اج دی نوجوان نسل وچ وی مشہور ہو رہی اے۔ ایہناں بچیاں نے انگریزی تے اردو دی بجائے پنجابی ہی کیوں پڑھن دا فیصلہ کیتا، ایہناں کولوں ہی پچھ لینے آں۔ اج کل جیہڑا دور چل رہیا اے، اس دے وچ انگلش بہت بولی جاندی، بہت پروموٹ کیتی جاندی اے، لیکن سانوں اپنا پنجاب، جس طرح اسی پنجاب وچ رہنے آں، سانوں چاہیدا اے کہ اسی پنجابی نوں پروموٹ کریے۔ میں اردو تے انگلش چھڈ کے پنجابی رکھی اے، کیونکہ پنجابی ساڈی ماں بولی زبان اے۔ پنجابی چ بہت کچھ، بہت ایسے فائدے نیں جو ساڈے سکھن دے وچ، ساڈی زندگی دے وچ رونما ہوندے نیں، اوہ بہت فائدہ رکھدے نیں۔ میں پنجابی نوں ایس واسطے پسند کردی آں، ساڈے پنجاب دے کلچر دے بارے وچ سانوں پتہ چلدا وے۔ ایہہ کوئی ایسا سبجیکٹ نہیں ہے کہ ایہدے وچ کچھ نہ ہووے یا ایہدے وچ صرف شاعری ہووے یا ہور کچھ ہووے، ایہدے وچ اسی سب کچھ پڑھنے آں۔ بندے نوں پتہ ہونا چاہیدا کہ پنجابی کی ہے یا کس طرح بولی جاندی ہے، اپنے ملک دے نال بندے دا تعلق ہونا چاہیدا۔ سندھی بولدے نیں، بلوچی بولدے نیں، ایس طرح اسی وی چاہنے آں کہ لوکی جس طرح اج کل انگلش بولدے نیں، ایہناں نوں چھڈ کے پنجابی بولیے۔ لاہور کالج یونیورسٹی دے شعبہ پنجابی دی انچارج ڈاکٹر مجاہدہ بٹ ہوری پچھلے 22 ورھیاں توں پنجابی دے فروغ لئی جہاد کر رہیاں نیں تے اوہناں دا آکھنا اے کہ ویلے دے نال نال پنجابی وچ نویں لفظ وی آ رہے نیں۔ 8 کوہ تے زبان اپنا لہجہ بدلدی اے۔ اوہ اثرات جیہڑی لاہور دی ٹکسالی پنجابی اوہدے اتے وی مرتب ہوندے نیں اور وقت دے نال نال ایہدے وچ تبدیلیاں آ رہیاں نیں۔ کچھ اسی دوجیاں زباناں دے لفظ جیہڑے نیں اوہ اڈاپٹ کر لئے نیں، کچھ ساڈے لفظ جیہڑے نیں اوہ دوجیاں زباناں چ چلے گئے نیں۔ اور میں ایہہ سمجھنی آں کہ ویلے دے نال نال پنجابی دے وچ بہتری آ رہی اے، ایہہ پالش ہوندی جا رہی اے، سٹرانگ ہوندی جا رہی اے۔ پنجابی پڑھان والیاں استانیاں دا آکھنا اے کہ بچے تاں پنجابی پڑھنا چاہندے نیں، پر اوہناں نوں اپنے مستقبل بارے بہت فکر ہوندی اے۔ کیہڑی چیز اے جیہڑی پنجابی دے وچ نہیں اے؟ تحقیق اے، تنقید اے، ادب اے، نظم اے، نثر اے، ہر اوہ چیز پنجابی دے وچ موجود اے جیہڑی کہ بچے پڑھنا چاہندے نیں۔ تے اگر بچیاں نوں دسیا جائے کہ ایہہ ساڈی ماں بولی زبان اے، ساڈے فقیراں درویشاں دا ورثہ اے، نہ صرف ایہدے چ صوفی ازم اے بلکہ ایہدے جدیدیت دا وی بہت زیادہ کم اے، تے بچے ایہنوں بڑے شوق نال پڑھدے نیں، سمجھدے نیں تے پنجابی ول آنا چاہندے نیں۔ سب توں وڈی جیہڑی چیز بچیاں نوں ڈیگریڈ کردی اے، جیہڑا بچیاں نوں چیز کی کہہ سکنے آں کہ اوہناں دے دماغ وچ جیہڑی پا دتی جاندی، اوہناں لوکاں دے بارے چ اے جیہڑے کہ کہندے نیں پنجابی دا کی سکوپ اے۔ دوجے پاسے ڈاکٹر مجاہدہ بٹ ہوری آکھدے نیں کہ پنجابی زبان پڑھن والیاں نوں مستقبل وچ بہتر روزگار وی مل سکدا اے۔ تے میں جس ویلے پنجابی the promotion کرنی آں تے میرے نال ذہن وچ ایہہ چیز ہوندی اے کہ جاب سکوپ کی ہے، اور کوشش ہوندی اے کہ بچیاں دے ذہن وی چینج کیتے جان، کیونکہ بچیاں دے ذہن وچ اک گل سی کہ پنجابی صرف ٹیچنگ لینگویج اے، لیکن اوہناں نوں ہن دسیا گیا اے کہ میڈیا وچ وی تسی جا سکدے او، تسی ایہدے چ آ سکدے او، بزنس دے وچ، کیونکہ پنجابی پڑھیا ہویا بچہ بزنس بہت اچھے طریقے نال کر رہیا اے۔ ایون بینکنگ دے وچ ساڈے کول جیہڑے کمپنیز نیں ٹیلی فون دیاں، موبائل فونز دیاں، اوہناں کول ساڈے پنجابی دے بچے جا رہے نیں۔ ایہدے نال ہی انٹرنیشنلی وی اوہ کم کر سکدے نیں، کیونکہ پنجابی ایس ویلے ہن دنیا دی ستویں وڈی زبان بن گئی اے۔ ڈاکٹر مجاہدہ بٹ ہوراں دی گل دا ثبوت سانوں اقرا شبیر ہوراں دی شکل وچ نظر آیا، جنہاں نے ایسے کالج توں پنجابی پڑھی تے ہن ایتھے ہی پنجابی پڑھا وی رہے نیں۔ میں ایتھوں ہی، لاہور کالج توں ہی پہلاں بی ایس آنرز جیہڑا اے پنجابی چ کیتا، فیر میں ایم فل شروع کر دتا۔ ایم فل دے دوران ہی میری جوائننگ ہو گئی ایتھے ہی، تے ہن میں فرسٹ ایئر تے سیکنڈ ایئر نوں پنجابی پڑھا رہی آں۔ نال میں اک بی ایس تھرڈ سیمسٹر نوں پنجابی پڑھا رہی آں۔ اوہناں نوں میں تنقید تے تنقیدی وچار پڑھانی آں۔ جیہڑے پڑھیار پنجابی پڑھدے نیں، اوہناں نوں اپنی رہتل تے وسیب دے پچھوکڑ دے نال نال ساڈے بزرگاں تے صوفیاں نال آشنائی وی ہوندی اے، جیہڑی اج دی نسل واسطے بہت ضروری اے۔ ایہہ ساڈے صوفی شاعراں کولوں سانوں ملیا، ساڈا ورثہ اے، جیہدے وچ بابا بلھے شاہ، سلطان باہو، میاں محمد بخش تے دوجے وی صوفی شاعر نیں جنہاں نوں سانوں ایہہ ورثہ ساڈے لئی چھوڑیا اے۔ جے اسی چاہنے آں کہ ساڈیاں آن والیاں نسلاں نوں ساڈے شاندار ورثے توں واقفیت ہووے، تے فیر سانوں پنجابی زبان تے ایہدے فروغ لئی کم کرنا پئے گا۔ اج دے پڑھیاراں دا پنجابی ول آنا اس گل دا ثبوت اے کہ پنجابی زبان دا مستقبل وی بہت روشن اے۔ تے کیوں نہ ہووے، ساڈی اپنی زبان جو اے۔ کیمرہ مین ذیشان بٹ they نال اصغر علی، بھلیکھا ٹی وی، لاہور۔